علي نشان بي علي پڑھ دین انبیاء جو قرآن بھی علی میں کوشش کرے سا ایک تو دوسرا قصیدہ اس نال تھوڑ جا اتے جا بھی ایمان بھی علی نشان بھی علی پڑھ دین انبیاء جو قرآن بھی علی بھی علی ایمان بھی علی لشان بھی علی بڑھ دین انبیاء جو قرآن بھی علی پاک نبی دا کوشش کریں دی انہا داکر دا کام دا محنت کر اگو نہ بولنا نہ بولنا کسی دی مدگر دی بات سفر جو اتنا کیتا ہے کچھ عرض کرنا چاہنا پاک نبی دا پاک نبی دا پاک نبی دا اے فرماؤنے حیدر کل دا کل ایمان مسلم کی میں بائی بھرا جل بہرین علی اے تیبول حضرین علی سب دائے علی قطبہ کلندران سلطان بھی علی خالق دا دو جاتے احسان بھی علی بڑی مہربانی میں پڑھ دا ٹھیک پہ ہوں یہ پچھلے مومن نہ بولن تے میرا نک قصور انہ دی اپنی مردی میرے سجے کھبے تے بندے سائیں گئے پچھلیاں دی کی حالت ہوئے گی لاؤ جی شیر سننے شیر سننے آج بھی کئی مسلمان آدھے نا مولا دے ذکر اچ گیا پاک امام حسین دی مجلس گیا علی مولا دے جشن اچ گیا نکاح ترٹ جاندہ ہے اس گھر تو پرا پرا تے نکاح درواز ہی کوئی نہ ہے جی میں نا میں قدرتی آ گیا سید میاں بخاری سید میاں اور مسلمان نکاح نامہ بھی لئی آ ایتے سامنے رکھ میں ولایت علی دی مور لامہ ترٹن دا خطرہ ہی ختم ہو جائے اللہ توڑی دن کی کرے مالک تن سے تو سلام کی عطا کرے کائنات دی قیمت دا میں شیر پیش کرنے لگا غور کرنا ہے شیرت کرنا آہ آہ المدار آتا ہے کوئی ایک گال سناوا پتر نہیں جم دیا ایسے ماما کیسے کمیں بھائی حق دی تصویر علی لہ دی تحریر علی پیشہ رہ گئے پیشہ رہ گئے حق دی تصویر علی لا دی تحریر علی حق دی تصویر علی لا دی تحریر علی ایک پل وچ بدل چھڑیں دے جگ دی تقدیر علی ایک پل وچ بدل چھڑیں دے جگ دی تقدیر علی آم کوئی بیدل تھا مدر کمبر بنے اپنا موالیانا نگران بھی علی مومن تے منافق دی پہچان بھی علی سلوات پڑھو ایک قصیدہ اور گزارش کرو سلوات نیمی پڑھو قصیدہ اچھا پڑھو سیانہ ذاکر ہے میری نظر ہے ذاکران دی بھی کیٹی کر دی نہیں سیانہ ذاکر ہوندہ ہے جمیں مجمع سنے اونج پڑے مجمع آنج کر کے بیٹھو ذاکر کلابازیاں لے میں ٹھیک پڑے نا لاؤ جی بسم اللہ قصیدہ سنو اے علی اے علی اے علی اے علی اے
شهيدا بيني وبينكم ومن ذوي الملك تعال سگرٹ پیندا بولے روٹی کھاندیا بولے تے مولا علی دے ذکر وچ نہ بولے او زبان کپ کے کتے کے نہ مگا چھڑی جڑی علی دے ذکر وچ نہ بولے ہائے او علی شاباش سکڑیو کے ہائے دری ہائے او علی فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما ثم نبتا انفلا جلانة الله الكاذبين کرنے پوندے رضا بھائی ایک مومن کے گانے پوندے ایک قصیدہ پہ پڑھنا اس دے باوجود بھی پیانا ہاں او علی او علی او علی بھلا انہیں جڑے جاگ کے پر بول دیو علي
هو ولي الجوان هو ولي يا بچیا ہن بولے خدا دی قسم اے ولی اے تیاری کرو میں تمہیں ایک منبر تے لے جاواں ایک تاریخی جملہ میں پڑھنا اج سارے جاگ گئے بھائی ری پیدل سارے جاگ گئے میں بھی ویکھ گئے سارے جاگ گئے جاگدے پئے او جاگ گیا بالکل ہائے او علی اے او علی اے لو جن جاگدے نو علی اے انہاں دا پتہ میں نہ کسی میں گل دی اسی کرن لگا علی اے اے ایک گل بچیو اسی میں کرن لگا علی اے سنجے پئے ہتھ ویکھ لکھیا ہتھ ویکھ ساری دنیا کھا دیئے جن در تے کوئی تھوڑنے